دا توحید او دا سنت عظیم داعی ہر باطل دا پارا تندر اسمانی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی تیرے آنے پہ باطل پرک دی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بے شان ساڑے دل ساڑے جانان تیرے آنے پہ باطل پرک دی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بے شان ساڑے دل ساڑے جانان ساڑے دل ساڑے جانان وار ٹول کاروان دا اشاعت پدوی سنگار ترینا تنگ دے ٹول اغیار ترینا تنگ دے ٹول اغیار ترسنگ کی دا قائد ابو الیامان دی ظلمی پخوی خسلت کی ازماری جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی جیوے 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 بکھراوی جیوے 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 بکھراوی جیوے جیوے بکھراوی دا توحید او دا سنت عظیم داعی ہر باطل دا پارا تندر اسمانی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی تیرے آنے پہ باطل پرک دی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بے شان ساڑے دل ساڑے جانان تیرے آنے پہ باطل پرک دی میدان تجھ سے ڈرتے ہیں عاجب اور بے شان ساڑے دل ساڑے جانان ساڑے دل ساڑے جانان ستاسرے سترگی ربنا ڈاکی آثاری مقابل ندی ہر زے وڑی زڑگی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی دا توحید او دا سنت عظیم داعی ہر باطل دا پارا تندر اسمانی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی پا غیرت او شجاعت یہ دا گواہ 16 فروری اغیار ید ساتا حشر سنگ وہ بیاستا حشر سنگ وہ بیاستا پا غیرت او شجاعت یہ دا گواہ 16 فروری اغیار ید ساتا حشر سنگ وہ بیاستا حشر سنگ وہ بیاستا یو زل بیائے پا گھمن کرلا تواری گزارون تنداری او تاریخی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی دا توحید او دا سنت عظیم داعی ہر باطل دا پارا تندر اسمانی جیوے جیوے بکھراوی جیوے جیوے بکھراوی جیوے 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 بکھراوی جیوے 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 بکھراوی جیوے جیوے بکھراوی ستر عالم بحر العلوم شیع اسلام علامہ خضر حیات سے بین ایام فاتح دہر میدان ستر عالم بحر العلوم شیع اسلام علامہ خضر حیات سے بین ایام فاتح دہر میدان فاتح دہر میدان